المؤمنین بکریم خطاب، ورفع درجة العالمین بمعانی کتابہ، وخص المستنبطین منهم بمزید الإثابة والثواب. والصلاة على النبي وأصحابه، والسلام على أبي حنيفة وأحبابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، ہم فخر سے کہتے ہیں، ہم فخر سے کہتے ہیں، ہمارے ہیں صحابہ، گر چاند محمد ہیں تو تارے ہیں صحابہ۔ کون صحابہ؟ صحابہ، وہ صحابہ تھے جن کی ہر صبح و عید ہوتی تھی۔ خدا کا ذکر کرتے تھے، نبی کی دید ہوتی تھی۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ الحمدللہ رب العالمین۔ میں یہ کہتا ہوں، میرا یہ عقیدہ ہے کہ میں نے یہ جو دو لائنیں لکھی ہیں نا، یہ صرف دو لائنیں جو بندہ پوری طرح یاد کر لے اور سمجھ لے، پورا عقیدہ اہل سنت، صحابہ و اہل بیت کے بارے میں اس کے ذہن میں ٹھیک طرح فٹ ہو جائے گا۔ حق حب علی کا ادا کرتے رہیں گے، صدیق و عمر سے وفا کرتے رہیں گے۔ کیونکہ در عثمان پہ پہرا تھا حسین حسن کا، حسنین کی سنت کو ادا کرتے رہیں گے۔ اور نال دوسری طرف عقیدہ ساڈا کیا ہے، اوہ وی سن لو۔ دارین کا سلطان حسین ابن علی ہے۔ جیہڑے بھائی حب آل محمد رکھدے نیں، انہاں نوں دعوت دے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن۔ اور یہ سچ ہے کہ اسلام کی پہچان ہے کلمہ۔ یہ سچ ہے کہ اسلام کی پہچان ہے کلمہ، پر کلمے کی پہچان حسین ابن علی ہے۔ عزیز من، کلمہ تے شمر وی پڑھدا، کلمہ یزید وی پڑھدا، لیکن جدوں دوواں تے کلمہ حسین وی پڑھدا، پر ہن فرق کی رہنا ہے؟ ہن حسین والا کلمہ کامیاب ہے، یزید والا کلمہ کامیابی نہیں دلا سکدا۔ اللہ تعالیٰ عزیزم ذکاء اللہ نوں، ذکاء اللہ ہی ناں ہے نا سجن دا، اجر عطا فرمائے۔ میں ایہدے گھر گیا، چھوٹا جیہا ایہدا گھر ہے، وڈا ایہدا دل ہے۔ کئیاں بندیاں دے گھر وڈے ہوندے نیں تے دل نکے ہوندے نیں، کئیاں بندیاں دے گھر نکے ہوندے نیں تے دل وڈے ہوندے نیں۔ ذکاء اللہ انہاں بندیاں وچوں ہے جنہوں اللہ نے گھر نکا دتا ہے تے دل وڈا دتا ہے۔ سجنو، اس گل توں ناراض تے نہ ہو، ناراض نہ ہووے بھئی ایہہ کمنٹس کیوں دیندا پیا ہے۔ میں کمنٹس مولا علی دے گھر ولوں ویکھ کے دتا ہے۔ میں کوفے گیا، میں مولا علی دا گھر ویکھیا ہے۔ اوہ بنیا اجے وی اوویں ہی۔ مولا علی سرکار دا گھر کوفے وچ موجود ہے، میں اوہدی زیارت کیتی ہے۔ گھر نکا ہے، میرا مرشد وڈا ہے۔ گھر بالکل نکا ہے، ایہہ ایتھے تقریباً گھر انہاں دے گھر توں وڈے نیں۔ چھوٹے چھوٹے کمرے نیں، وچ ہک کھوہ ہے، نکا جیہا ویہڑا ہے میرے مرشد مولا علی سرکار۔ لیکن اونج ایہہ بئی فرشتے باہر کھلوندے نیں۔ جی کوئی سمجھ آئی ہے سجنو گل دی کہ نہیں آئی پتر؟ تو گھر نکا ہوندا ہے، بندہ وڈا ہوندا ہے، دل وڈا ہوندا ہے۔ اس ساڈے سجن ذکاء اللہ نوں اللہ نے گھر نکا دتا ہے تے دل وڈا دتا ہے، تے اونج چنگا اوہی ہوندا ہے جیندا دل وڈا ہووے۔ ایہہ جناب سعدی رحمۃ اللہ علیہ دے اتے کمنٹس پاس کیتے نا، فرماندن کہ بزرگی بہ عقل است نہ بہ سال، توانگری بہ دل است نہ بہ مال۔ آپ فرماندن کہ بندہ عمر زیادہ ہون نال وڈا نہیں ہوندا، عقل نال وڈا ہوندا ہے۔ بعض بندے عمر 70 سال دی ہوندی اے، اجے ہوندے بچیاں اچ نے۔ بعض ہوندے بچیاں اچ نے، لیکن انہاں دیاں گلاں 100 سال دیاں بابیاں توں اتے ہوندیاں ہوندیاں نے۔ سعدی فرماندے نے، مال نال سخاوت نہیں ہوندی، سخاوت دل نال ہوندی اے۔ بزرگی عمر نال نہیں ہوندی، عقل نال ہوندی اے۔ سمجھ آ گئی آپ؟ عزیزو اور دوستو، اس بندے نوں اللہ پاک نے اس جگہ تے محفل کران دی، ذکر کروان دی توفیق بخشی ہے۔ ایہدے توں ایہہ گل ثابت ہوندی ہے بھئی محفل کران دی نیت ہووے نا، تے محفل ہو جاندی ہے۔ ایہدے وچ ضروری نہیں بھئی بندے کول مال ڈھیر ہووے۔ کیونکہ تسی کوئی نہیں، میں نہیں محسوس کردا بھئی کروڑ پتی بندہ ہے۔ یقیناً تہانوں زیادہ پتہ ہونا ہے میرے نالوں وی، لیکن میں وی ایٹماسفیئر ویکھ کے اندازہ اینا کو لایا، میں کروڑ پتی کوئی نہیں، اے گزارے پتی ہے۔ لیکن رب سوہنے نے دل دتا ہے اور دل اچ نبی دا عشق دتا ہے، دل اچ حضور دی آل دا پیار تے عشق دتا ہے۔ اللہ پاک نے توفیق دتی ہے، محفل سج گئی۔ بھائی سمجھ آ گئی ہے؟ تے میں وی حاضر ہویا، آپ سب وی حاضر ہوئے ہو۔ اللہ تہاڈے تے کرم فرمائے۔ علامہ صاحب، علامہ سخاوی رحمۃ اللہ علیہ نے اک جملہ لکھیا ہے، اوہ سارے بندے سن لو، چنگا ہے۔ علامہ سخاوی رحمۃ اللہ علیہ لکھدے نے کہ مولا علی توں کسے سوال پچھیا، اوہ کجھ بندے تہاڈے نال محبت کردے نے بغیر وجہ توں۔ یعنی انہاں نوں وجہ کوئی نہیں محبت کرن دی، بھئی علی نال محبت کیوں کردے ہو؟ تے اوہ آہندے نے، اونج ہی کرنے آں جی۔ تے کجھ بندے تہاڈے نال نفرت کردے نے بغیر وجہ توں، عداوت رکھدے نے۔ ایہہ کی راز ہے؟ انہاں توں پچھو، بھئی علی تہاڈا کی وگاڑیا ہے؟ تے انہاں کول کوئی جواب نہیں۔ ایہدا انہاں کول کوئی جواب نہیں۔ او سمجھ آندی پئی ہے کوئی؟ ایہہ کجھ بندے کرماں والے انج ہوندے نے، اوہ ایویں بلا وجہ ہی کسے بندے نال رنج ہو جاندے نے، حالانکہ وجہ انہاں کول کوئی وی نہیں ہوندی۔ اوہ کسے شاعر دا شعر ہے نا، نہ کوئی دلیل تھی ان کے پاس، نہ کوئی بہانہ تھا، بس عجیب لوگ تھے، اختلاف رکھتے تھے، اختلاف رکھتے تھے۔ اوہ اونج ایویں کملے جیہے بندے آ، اونج ہی ایویں لڑے رہندے آ، گل لڑائی والی حالانکہ کوئی نہیں۔ مثلاً آہی پنڈ ہے یا پراں ہور پنڈ ہے یا پراں اوتھے کوئی افضل دا پنڈ ہے، اوتھے کوئی دسے بھئی شاہ ہوری آ رہے نے۔ تے کجھ بندے، بھئی بڑی گل ہے ماشاءاللہ شاہ، نہ شاہ ہوراں نوں ملے نے، نہ شاہ ہوراں نوں ویکھیا، آہندے نے بھئی بڑی گل ہے شاہ ہوری آ گئے نے تے مڑ حضور دی آل نے، مڑ ٹھیک ہی ہے، چنگا ہی ہے۔ تے کجھ بندے دسے، افضل دسے شاہ ہوری آئے، تے کی کرنا ہے صدقے؟ انہاں توں کوئی پچھو، شاہ ہوراں نوں ملے ہو؟ نہیں۔ تقریر سنی ہے؟ آکھے، نہیں، اسی سنی نہیں تے نہ سننی ہے۔ تے بادشاہ مڑ ایڈے لڑے کیوں؟ اوہ آہندے نے، اونج ہی بس یار، ایہہ مولوی انج دے ہی ہوندے نے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ اونج بلا وجہ ہی ایویں ہی دھکے نال ہی لڑے ہوندے نے۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ حالانکہ شاہ ہوراں نال ہو سکدا ہے انہاں سلام وی نہ لیا ہووے اک واری، لیکن لڑے نے۔ وجہ کوئی نہیں، اونج ای لڑے نیں۔ تو بلا وجہ تے کسے نال وی نہیں لڑنا چاہیدا۔ تو سیداں نال تے مڑ اونج ای نہیں لڑنا چاہیدا۔ اسی جو ساڈے وڈکے پتہ نہیں او کتھوں، ساڈے بزرگ جیہڑے نا، او آذربائیجان توں نا ہجرت کیتی تے ملتان آئے۔ کتھے؟ آذربائیجان۔ آذربائیجان توں ساڈے بزرگاں ہجرت کیتی تے ملتان آئے۔ ملتانوں اگوں اتھے گجرات تے گجراتوں اتھے آ گئے۔ تے اسی تے نہ تہاڈی زمین ملی اے، نہ تہاڈے نال کوئی لڑائی کیتی اے، مڑ وی ساڈے نال لڑدے او، پتہ نہیں کیوں لڑدے او۔ جے کوئی باجرے دا ٹوپا دے چھڈو تے لے لینے آں، نہ دیو تے مڑ وی دعا دینے آں، مڑ وی پتہ نہیں کیوں لڑدے او۔ جے کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ جے کوئی آکھے پھوک مار دیو تے مار دینے آں، نہ مرائے تے کوئی نہیں لڑدے، مڑ وی لڑدے او۔ ایہہ بنیاد تہانوں دسن لگا، ایہدی بنیاد مڈھ دسواں۔ حضرت علی توں ایہہ پچھیا گیا بھئی ایہہ کیوں کردے نیں تہاڈے نال محبت؟ تے مولا فرمایا، جدوں اجے عالم ارواح اچ ہے، اللہ اودوں ای ساڈی محبت انہاں وچ رکھ چھڈی آہی۔ تے جیہڑی اودوں دی رکھی ہووے، ہن بندیاں کولوں تے نہیں نہ نکلدی، اس تے ودھیاں جانا ہویا۔ تے جنہاں نوں اودوں ای کملیاں نے حصہ نہیں دتا، او لڑن تے مجبور اے۔ بس سجنا، جن چولاں دا شاپر ڈھی گیا، اس آکھنا اے محفل چنگی اے۔ تے جن نہ ڈھیتا، اس آکھنا اے کوئی فائدہ نہیں اس محفل کرین دا، مینوں تے لگدا وا کوئی ہویا ہووے۔ او 3 گھنٹے حقہ پھت کے تقریر کرنی اے، بھئی محفل ہونی نہیں چاہیدی، تے جے کسے پورا پھرول کے لیاندا تے وچوں ایہہ نکلنا اے بھئی مینوں شاپر نہیں ڈھیتا۔ کوئی سمجھ آئی اے کوئی نہیں گل؟ مینوں شاپر نہیں ڈھیتا، اس واسطے محفل دی لوڑ کوئی نہیں۔ تے جے مینوں دو ڈھی جان تے مڑ ذکاء اللہ بندہ وی چنگا اے تے محفلاں وی ہونیاں چاہیدیاں۔ سمجھ آ گئی کوئی نہ؟ ایہہ وچوں پھرولیاں نکلیا اے۔ لڑائی دی وجہ آ بنی کھڑی۔ اللہ اکبر۔ سجنا، محفل دا اصل مقصد دین دی تبلیغ ہوندا اے۔ اللہ دے دین دی گل سمجھنا ہوندا اے۔ لنگر سائیاں دا اے، ڈھی جائے تے ڈھی جائے، نہ ڈھیوے تے جدیاں کناں اچ اک واری پاکاں دا ناں آ جائے، اوہنوں ہور لنگر دی لوڑ کیہڑی؟ محفل اچ بیٹھے آں، سائیاں دا ناں کناں اچ پے گیا، اک واری وجود سارا پاک ہو گیا، گل مک۔ عزیز من، یاد رکھو، سید مظلوم ہوندا اے ہر حالت وچ، کدی سید ظالم نہیں ہوندا۔ جیہڑا ظالم اے، او یزیدی صفت رکھدا اے، سید مظلوم ہوندے نیں۔ علامہ ابن منظور افریقی نے لسان العرب دے اندر سید دا معنی ایہہ لکھیا اے کہ اوہدے اتے ظلم وی کیتا جائے تے او چپ رہندا اے، مظلوم ہوندا اے۔ اس واسطے اسی کسے نوں کی آکھنا ہوندا اے، ساڈے کول تے پیار ای اے میاں۔ سید اس درخت دی طرح اے، جنوں وٹا وی ماریے تے پھل دیندا اے۔ کوئی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ اوہنوں پتھر وی مارو تے او اگوں پھل دیندا اے۔ ایہہ سید دی وی شان ہونی چاہیے۔ عزیزان من، یاد فرما لو اور سمجھ لو، اللہ اک قانون بیان کیتا اے قرآن وچ انسان دے بارے۔ اللہ نے انسان نوں بنایا اے تے انسان نوں اللہ نے کیویں دا بنایا اے، ایہہ وی اللہ ای دسیا اے۔ میرے اللہ قرآن وچ فرماندے نیں، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ جس وقت تہاڈے رب نے تہانوں تہاڈی ماں دے رحم وچوں پیدا کیتا اے، اس وقت تسی کسے شے دا علم نہ رکھدے۔ اس ویلے تہاڈے کول علم کوئی نہ۔ لا تعلمون شیئا، تہاڈے کول علم نہیں سی، بے علم سو تسی، علم توں دور آہو۔ جدوں بچہ پیدا ہوندا اے، اودوں اوہنوں کوئی علم ہوندا اے؟ سوائے رونے توں اوہنوں کوئی بولی آندی اے؟ ماشاءاللہ، اللہ تہانوں برکت دے، اللہ خیر دیوے۔ عزیز من، جدوں قرآن دا مطالعہ کریے تے ایہہ گل وی قرآن ہی آکھی اے، لا تعلمون شیئا۔ ایہہ گل وی قرآن ہی دسی اے کہ کجھ ایسے وی آئے نیں جیہڑے ماں دی جھولی وچ ہی آ کے آہندے، اسی کجھ بن کے آئے آں، ایویں نہیں آئے۔ اللہ سوہنیا، تیرا فرمان اے لا تعلمون شیئا، تیرا فرمان ای اے بس علم لے کے آئے آں۔ ایہہ فرق کی اے؟ فرمایا جیہڑے قانون نال پیدا ہوندے نیں، عام قانون نال، اوہ علم لے کے نہیں آندے۔ جنہاں نوں میں خاص طور تے بنا کے گھلیا ہووے، انہاں نوں میں نال علم وی دے کے گھلنا۔ تسی جتنے بندے بیٹھے ہو، جدوں پیدا ہوئے ہو، تہانوں علم آ؟ مینوں وی کوئی نہ، یقیناً تہانوں وی کوئی نہیں۔ لیکن جدوں حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے، سورہ مریم دے اندر حضرت عیسیٰ دی میلاد ہوئی اے، آپ دی ولادت باسعادت ہوئی اے۔ نوٹ کر لو، انہاں دی امی دی شادی کوئی نہیں ہوئی۔ کسے بشر نے انہاں نوں ٹچ ہی نہیں کیتا، صرف جبریل نے پھوک ماری آہی۔ جبریل امین سید الملائکہ نے پھوک ماری سی، پھوک۔ کیسی پاک باز خاتون سن سیدہ مریم، طیبہ تے طاہرہ مریم۔ اللہ فرمایا، ومریم ابنۃ عمران التی احصنت فرجہا فنفخنا فیہ من روحنا۔ مریم صاف تے ستھرے کردار والی ہئی، میں اوہنوں اپنے نبی دی امی بنن واسطے چن لیا اے۔ اچھے کردار والیاں ماواں ہون تے پتر وی اچھے کردار والے پیدا ہوندے نیں۔ حضرت عمر رات نوں گشت پئے کرن، ماں دھی نوں پئی آہندی اے، پتر ددھ چ پانی رلا۔ اس آکھیا، اماں نہ، عمر منع کیتا اے۔ فرمایا، عمر کیہڑا ویہندا پیا ای؟ دھی آکھیا، اماں عمر نہیں ویہندا، اللہ تے ویہندا پیا اے نا۔ ویکھ ہن حضرت عمر دی اگوں اوہدے اتے کی عمل نیں۔ آپ گھر جا کے اپنے پتر عاصم، اوندا نام سی عاصم ابن عمر، اوہنوں فرماندے نیں، پتر جے میری پسند دی لڑکی نال نکاح کرنا ہووی تے میں راتی کڑی پسند کیتی اے۔ نہ کڑی ویکھی اے، نہ کڑی دے ناں دا پتہ اے، نہ کڑی دی صورت دا پتہ اے، نہ اوہدے علم دا پتہ اے، نہ ایہہ پتہ اے بھانڈے دینے ایہنے کہ کوئی نہ، فریج دینا ایہنے کہ کوئی نہ، اے سی دینا ایہنے کہ کوئی نہ، مجھی دا واڑا دینا ایہنے کہ کوئی نہ، سامان دو ٹرک دینا نے کہ چار ٹرک دینا نے، ایہہ پتہ ہی نہیں، ایہہ پچھیا ہی نہیں، صرف کردار ویکھیا اے۔ جیہڑی ددھ چ اس توں پانی نہیں نا پیندی کہ اللہ پیا ویہندا اے، نونہہ ایہو جہی ہونی چاہیدی۔ انہاں آکھیا، ابا جی، جیویں تہاڈی مرضی اے۔ اوہ لے آئے۔ اس مائی دی نسل وچ عمر بن عبدالعزیز پیدا ہوئے۔ توجہ ہے حضرات کہ نا؟ اس مائی چ عمر بن عبدالعزیز جیسی ہستیاں پیدا ہوئیاں نیں۔ عزیز من، ماواں دے کردار چنگے ہون تے پتر چنگے ہوندے نیں۔ اونج اللہ چاہے تے اوہ مردیاں چوں، یخرج الحی من المیت، اوہ مردیاں چوں زندہ پیدا کر دیندا اے، یعنی جاہلاں چوں عالم بنا دیندا اے، چوراں چوں ولی بنا دیندا اے، ولیاں چوں چور بنا دیندا اے۔ ایہہ مثالاں دنیا تے موجود نیں، نبیاں دے گھر کنعان پیدا ہو پوندا اے۔ ایہہ اس دی اپنی مرضی اے، ایہہ اس دا اپنا رنگ اے۔ نوح علیہ السلام دے گھر کنعان پیدا کر دیندا اے، کافر۔ فرعون جیسے کافر اکبر دے گھر اللہ دے نبی حضرت موسیٰ نوں پلوا لیندا اے۔ ایہہ اوہدا اپنا رنگ اے۔ متوجہ ہو کہ نا؟ بھائی، بات دی سمجھ آئی آپ نوں؟ گرامی قدر سنگیو و دوستان ذی وقار، جتنے بھائی بیٹھے ہو، سنگی بیٹھے ہو، عزیز بیٹھے ہو، جدوں حضرت مریم نوں اللہ چنیا اے تے اوہدی وجہ ایہہ لکھی اے قرآن وچ کہ مریم پاک دامن ہائی۔ احصنت فرجہا۔ مریم محصنہ ہائی، پاک ہائی، تو اللہ نے چن لیا۔ جبریل نے پھوک ماریا، 9 مہینے لنگھ گئے، تو حضرت مریم دے پتر دے میلاد دا وقت آیا۔ جدوں پتر پیدا ہویا تو حضرت مریم سوچیا کہ میں پنڈ جانا ہے تے پنڈ آلیاں پچھنا ہے، پتر کدوں لیاندا ای، تے میں انہاں نوں آکھاں گی کی؟ میرا تے نکاح نہیں ہویا، خاوند میرے کول ہے کوئی نہ، تے انہاں آکھنا ہے، پتر کدوں لیاندا ای؟ تے میں کن کن سمجھاواں تے کدا کدا منہ بند کراں؟ جدوں فرماندیاں نا، یا لیتنی مت قبل ہذا، کاش میں اس توں قبل مر گئی ہوندی، تے اللہ فرمایا، مریم توں کیوں پریشان ہونی ایں؟ قیامت دی صبح تائیں تیری گواہی ہوندی رہے گی، توں نہیں بولنا، توں چپ کر جائیں، توں نہ بولیں مریم، تیرا پتر بولے گا تے دسے گا میں کون ہاں۔ قرآن وچ خود اللہ فرمایا، لا تعلمون شیئا، تہانوں کسے شے دا علم نہیں ہوندا۔ لیکن جدوں مریم پاک نے انج پتر چکیا تے لے کے آئیاں، پنڈ والیاں کہیا، یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ مریم، نہ تیرا باپ انج دا سی تے نہ تیری ماں اس کردار دی سی۔ اچھے ماں پیو دی ہو کے تے ایہہ کی کیتی؟ تیری شادی وی نہیں ہوئی تے پتر لے آئی ایں؟ فاشارت الیہ، انہاں آکھیا، ایہدے کولوں ہی پچھ لو، پتر کولوں ہی، بھئی ایہہ کون ہے؟ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ انہاں آکھیا، مریم، اوہ کیویں بولے جیہڑا اجے جھولی اچ پتر ہے؟ اس ویلے اللہ دے نبی فرمایا، قال انی عبد اللہ۔ اللہ دے نبی فرمایا، میری ماں توں پچھن آلیو میں کون ہاں؟ آؤ تہانوں میں دساں میں کون ہاں۔ ثابت ہویا کہ سارے تے ان پڑھ نہیں ہوندے، کجھ پڑھے وی ہوندے ہن۔ انہاں نوں ماں دی جھولی وچ وی پتہ ہوندا ہے کہ اسی کون ہاں تے کی گل کرنی ہے۔ عزیزان ذی وقار، اللہ دے نبی بولے تے آپ فرماندے نے، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ فرمایا، انی عبد اللہ، اک، آتانی الکتاب، دو، وجعلنی نبیا، ترے، سلام علی یوم ولدت، چار، و یوم اموت، پنج، و یوم ابعث حیا۔ وجعلنی مبارکا، اللہ مینوں برکت والا بنایا ہے۔ نہیں، میں پچھوں لگنا۔ فرمایا، انی عبد اللہ، میں اللہ دا عبد ہاں، میں صاحب کتاب ہاں، مینوں نبی اللہ بنا کے بھیجیا ہے۔ جس دن میں آیا، اس دن وی میرے تے سلام، جس دن میں فوت ہونا ہے، اس دن وی میرے تے سلام، جس دن مڑ اٹھنا ہے، اس دن وی میرے تے سلام، میں برکت والا ہاں۔ وجعلنی مبارکا، اللہ مینوں برکتاں والا بنایا ہے۔ ایہدا مطلب ہے کجھ ہستیاں وی برکت والیاں ہوندیاں نے، کجھ ہستیاں وی برکت والیاں ہوندیاں نے، اوہ جتھے آ جان اوتھے وی برکتاں ہو جاندیاں نے۔ توجہ ہے حضرات آپ دی؟ فرمایا، میری ماں تے سوال نہ کرو، میں دسنا میں کون ہاں۔ ایہدا مطلب ہے کجھ ہستیاں ایسیاں ہوندیاں نے جیہڑیاں علم لے کے آندیاں نے، زیادہ بندیاں نوں کوئی نہیں ہوندا۔ عمومی قانون ایہہ ہے کہ جیہڑا پیدا ہووے اوہ بولدا نہیں، لیکن جنہاں نوں رب بلائے اوہ بولدے نے۔ انہاں نوں ولی اشارہ کیتا ہے، ولی نے اشارہ کیتا ہے، ولی اشارہ کرے تے بول پوندے نے بچے۔ ایہہ حضرت مریم بنی اسرائیل دی ولیہ نے، میرے مرشد خواجہ معین الدین، سید معین الدین حسینی سید نے، جنہاں 90 لکھ نوں کلمہ پڑھایا۔ اس مہینے انہاں دا عرس ہے نا، لنگھ گیا ہے۔ 90 لکھ نوں کلمہ پڑھان والے سید زادے، امام حسین دے پتر۔ آہ جیہڑے بندے سیداں نال پیار کردے نے، چنگا کردے نے، سیداں دیاں نیکیاں نے ساڈے تے۔ اوہ کتھوں عراق وچوں شاہ جی چلے۔ تے پورے ہندوستان نوں دین دا رنگ چاڑھ چھڈیا نے۔ تے جڈا ٹل وی بندے لاہن پئے، او رنگ ہن لہندا نہیں۔ بھاویں جنے رگڑے بندے پئے لاہن، بیبیاں باہر پڑاں وچ پیاں ہون تے آکھن پئے دین دا رنگ لہنا اے، مرضی ساڈی چلنی اے۔ نہ، ایتھے مرضی خواجہ معین الدین چشتی اجمیری دی چلنی اے۔ کیونکہ اللہ دے ولی نے کلمہ پڑھایا، جنہاں سن کلمے پڑھائے نیں، اسی انہاں دا رنگ چھڈ سکنے آں بھلا؟ عزیزانِ ذی وقار، حضور میاں صاحب بولے تے آپ فرماندے نے، کچا رنگ للاری والا تے چڑھدا لہندا رہندا، عشق تیرے دا رنگ محمد تے چڑھیا مول نہیں لہندا۔ اللہ تہانوں برکت دے، بڑی سوہنی گل سندے ہو۔ اللہ تہانوں خیر دیوے۔ شعور والے لوک گل انج سندے نے، میں تہانوں گل سنا کے سواد آیا ہے، مزہ آیا ہے۔ بھئی تسی گل سندے ہو، بندیاں نوں تے ہلینا پوندا ہے۔ جویں آہ لسی والا بھانڈا نہیں ہلائی دا، تے پچھیے بھئی کیوں پیا ہلینا ایں؟ تے آندی ہے، مائی اگوں آندی ہے، بہہ گئی ہے۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ الحمدللہ تہاڈے کول ایہہ سانوں شکایت نہیں آئی، بندے بالکل کوئی نہیں بولدے، یا گل کریے تے تسی جویں دی گل ہووے اوویں دی بولدے ہو۔ اللہ تہانوں اجر کثیر عطا فرمائے۔ ایہہ عشق بھاویں اللہ ٹبیاں والیاں نوں دے چھڈے تے بھاویں پنڈاں والیاں نوں دے چھڈے تے بھاویں شہراں والیاں نوں دیوے، ایہہ اوہدی اپنی ونڈ ہے۔ ایہدے وچ کوئی فرق کوئی نہیں ہے بھائی، ایتھے ایہہ جتھے دل کرے اوتھے وس جاندا ہے۔ بھائی توجہ ہے سجنا؟ اللہ تہانوں برکت دیوے، اللہ تہانوں خیر دیوے۔ بندہ فقیر خوشی محسوس کر رہیا تہانوں گل سمجھا کے۔ اللہ دے ولی آکھیا ہے تے پتر جھولی وچ بولیا ہے۔ اچھا جی، ایہہ سید زادے گزرے نے، سید معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ۔ ایہہ سید زادے نے 90 لکھ نوں کلمہ شریف پڑھایا ہے جی۔ ایہہ سید نے 90 لکھ نوں کلمہ پڑھایا تے اسی تاں اجے وی اوہی کلمہ پڑھنے آں جیہڑا ایہہ سید پڑھایا ہے، ہور کوئی کلمہ نہیں پڑھیا۔ ایہہ سید زادے جیہڑے نے، انہاں دے اک مرید سن حضرت خواجہ قطب الدین۔ خواجہ قطب صاحب جیہڑے نے، انہاں دا مرید سی شہنشاہ ہندوستان سلطان شمس الدین التمش۔ ایہہ جدوں سرکار آؤندے آئے نا، اوہ تخت توں ہیٹھاں لہہ جاندا تے بزرگاں نوں اتے بہندا۔ ایہہ اللہ دے فضل نال فیض سیداں دا ہے۔ خواجہ نظام الدین اولیاء سید نے، علی احمد صابر سید نے اور امام حسین دے پتر نے۔ ایہہ صابری چشتی فیض سارا سادات دا ہے۔ خواجہ صاحب رحمۃ اللہ علیہ بیٹھے سن۔ اوہ جدوں انہاں آؤنا تے بندیاں ہیٹھاں بہنا، تے کجھ بندیاں نوں پیراں توں ہیٹھاں بہن بڑا تکلیف دہ ہوندا ہے۔ اوہ مڑ ہے وی بادشاہ دے وزیر، انہاں جس لے اوہ ویکھنا بھئی آہ بابا آؤندا ہے تے اینوں اتے بہندے نیں، سانوں ہیٹھاں بہنا پوندا ہے۔ بادشاہ آپ وی ہیٹھاں بہہ جاندا ہے۔ انہاں آکھیا بھئی تسی انج کرو نا بھئی اس بابے دے خلاف کوئی پراپوگنڈا کریے تے بابے نوں بادشاہ دیاں نظراں وچوں گرائیے۔ انج بندے کردے رہندے نے۔ جیہڑا سنی سنائی تے یقین کرے، اوہ بندہ سارے جہان توں کملا ہے۔ انہاں آکھیا، پلان کرو، اس بندے تے الزام لائیے کوئی۔ لو جی، انہاں پلان کیتا، انہاں اک عورت تیار کیتی، بھئی توں جانا ہے، توں جا کے نا توں اوتھے دربار وچ آکھنا ہے، بھئی جیہڑا میرے کول پتر ہے، اس بابے دا ہے۔ اگلی اسی آپے کر لاں گے۔ اوہ بی بی نوں نہ روپیے دتے تے بیبیاں روپیے دے کے جیویں دل اکھوا لو۔ آہ جیہڑیاں اسلام آباد جھنڈے چائی ودیاں نیں، بس ساڈا جسم ساڈی مرضی، اوہناں نوں وی روپیے دتے نیں۔ تے اوہ کملیاں جھنڈے چا کے بھجدیاں ودیاں نیں بھیڈاں۔ بکریاں اوتھے جلوس کڈھیا اے تے بھیڈاں، بئی ساڈا جسم تے ساڈی مرضی۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ گل؟ اوہ آہندیاں نیں بھئی سانوں وی حق دیو۔ ادھو ادھ اے، سارے حق ادھو ادھ کرو۔ سندے پئے او کوئی نہ؟ تیاری کرو تسی وی ہن۔ منگدیاں پئیاں آیات سائیں، ادھو ادھ کرو۔ میں آکھیا، اوتھے کتے شہراں چ پتہ نہیں کی رواج اے، اسی تاں 1.5 لکھ دی وی مجھ ویچیے تے سارے لجا کے تلی تے دھری دین، بئی جنی جنی لوڑ ہوئی تیرے توں ہی لینے۔ کھرے اجے ادھو ادھ کیہڑے کرنے ای؟ 6ویں مہینے بعد آڑھتی توں جیہڑے ڈھین اوہ وی لجا کے تلی تے دھری دین، بئی جیویں جیویں لوڑ ہوئی لواندے، ہن ہور ساتھوں کی کرنا ای نیں؟ او کوئی سمجھ آندی پئی اے کوئی نہ گل؟ اوہ اجے آہندیاں نیں سر، مڑ ساڈے نال حقوق ونڈو۔ دنیا اسی چلائی ودی آں، تسی کون او کملے بندے؟ او میں مثال دیندا رہنا بھئی، اگلے زمانے گڈے ہوندے آ، گڈیاں دا پتہ اے؟ بیل گڈے۔ اوہ بیل گڈے دے ہیٹھ ہیٹھ کتا پیا جاندا، اوہنوں رسی بنھی آ۔ اوس ڈھگے نے آکھیا، بئی ادھو ادھ آں۔ توں اتوں چھکی جانا ایں، میں ہیٹھوں چھکی جانا، ساڈا ادھو ادھ اے۔ اوہ کوئی ایہناں ورگا۔ آہ جیہڑیاں اسلام آباد بھجیاں ودیاں۔ اوہ ڈھگا تہانوں پتہ اے بڑا سیانا مست جیہا جانور ہوندا اے۔ اوس آکھیا، بھائیا، ایہدے وچ تے ایڈا رولا ہی کوئی نہیں، یا توں کھلو جا تے یا میں کھلو جانا، پتہ آپے لگ جانا اے کیہڑا چھکی لے جاندا اے۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ بس دوویں جو ٹردے جانے آں، توں ہیٹھ ہیٹھ ایں، میں اگے اگے آں، تے ایہہ کوئی نہیں، یا توں کھلو جا تے یا میں کھلو جانا، پتہ لگ جانا کیہڑے چھکیا اے۔ اوس آکھیا، مڑ توں ہی کھلو جا۔ ڈھگے آکھیا، مڑ کھلو جا۔ اوس آکھیا، ٹھیک اے۔ اوہ کتا کھلو گیا، ڈھگا ٹردا گیا، جسلے پہلا پیر پٹیتا تے اوہ جیہڑا سنگل آ پیا آ، اوس کتے ہوراں نوں وی نال ہی لے لیا۔ اوس لے ڈھگے پچھیا، بھئی کوئی پتہ لگا ای کون چھکی لے جاندا اے؟ اوس آکھیا، لگ گیا پتہ پہلے پیر تے ہی، دوجے دی وی لوڑ کوئی نہیں۔ اوہ ایہہ آہندیاں نیں بھئی اسی گھر چلائے نیں تے اسی دفتر چلائے نیں تے اسی ملک چلائے نیں تے سانوں ادھو ادھ کرو۔ آہ بینر چائی ودیاں ہوندے نیں اسلام آباد دیاں سڑکاں تے۔ آہندے نیں بھئی سانوں وی نال لئی۔ اے کملیاں او، اللہ نے دنیا اتے مرد نوں حاکم بنایا، الرجال قوامون علی النساء۔ تسی خالق دیاں فیصلیاں تے اعتراض کردیاں او؟ میرے رب نے ہک عورت نہیں نبی بنائی 1.25 لکھ وچ۔ 1.25 لکھ نبیاں چوں ہک نہیں بی بی بنائی، حالانکہ ایڈیاں ایڈیاں کرماں والیاں تے اچیاں شاناں والیاں عورتاں آئیاں، نبی نہیں بنائی اللہ نے۔ کوئی عورت امام نہیں بنائی، کوئی عورت مرشد نہیں بنائی، کوئی عورت مؤذن نہیں بنائی، کوئی مصلے تے کھلون والی نہیں بنائی۔